Shahid Madni.
अल्लाह की जात को आने पे कोई अजाब
نازل نہ کر دے. تو میرے بھائیو آؤ ذرا غور فرماؤ, میرے آقا علیہ السلام یہ اللہ دی مخلوقات جڑیاں بے زبان نے, چاہے چرندے نے چاہے پرندے نے چاہے وہ چوپائے نے مجھاں اور گاواں اور اونٹ اور خچر نے, انہاں دے نال شفقت والا اور رحم کرنے والا آرڈر فرمایا. صحابی فرما دینے کہ ایک دفعہ میرے اور تہاڈے آقا علیہ الصلوۃ والسلام مدینے شہر چوں نکلے نے تے شہر دے کو نال ہی قریب ایک باغ ہے, کھجوراں دا باغ ہے, تے آقا علیہ الصلوۃ والسلام اس باغ دے اندر داخل ہوئے. جس وقت آقا علیہ السلام اس باغ دے اندر گئے تے باغ دے اندر جتے ویکھیا کہ ایک اونٹ ہے بے زبان اونٹ, میرے اور تہاڈے آقا علیہ الصلوۃ والسلام کو اس نے دیکھیا تے گڑ گڑانا شروع کر دیتا, رونا شروع کر دیتا. صحابی فرما دینے کہ میں دیکھ رہا کہ آقا آگے بڑے نے, او دی گردن تے جا کے ہاتھ پھیریا, او دے نال پیار کیتا, محبت دا اظہار کیتا, تے او بے زبان اونٹ اپنی زبان دے اندر میرے اور تہاڈے آقا علیہ الصلوۃ والسلام نوں کوئی شکایات کر رہے ہیں. آقا علیہ السلام نے گفتگو سنی, وہ بات سنی, تے میرے آقا علیہ السلام فرماتے ہیں من رب ہذا البیت ابل, کہ کون ہے جڑا اس اونٹ دا مالک ہے, وہ کون ہے, باغ دا مالک اونٹ دا مالک. اس نے آقا علیہ السلام دی آواز سنی, فوراً آقا علیہ السلام دے سامنے آیا, آپ کیا عرض کرتے ہیں اللہ دے نبی میں اس کا مالک ہوں. آقا علیہ السلام نے فرمایا او میرے پروانیا میرے صحابی, اے بے زبان اونٹ تیریاں شکایتاں کر رہے ہیں. آقا کی کہہ رہے ہیں؟ فرمایا یہ اونٹ کہہ رہا ہے کہ میرا مالک کم میرے کو زیادہ لیندا ہے, چارا مینو تھوڑا دیتا ہے. آقا جنا میرے کو محنت کرواندا ہے اونا یہ مینو کھلاندا نہیں. تے میرے آقا علیہ السلام نے فرمایا کہ اللہ دی مخلوق ہے تے رب نے تینوں یہ مالک بنایا ہے, یہ دے تے رحم کریا کرو انہاں دے اوتے تے انہاں نوں پورا انہاں دا حق ادا کریا کرو. کیوں اے بھی سوچیا کرو کہ جے تسی انہاں دے مالک ہو تے اللہ دی ذات تہاڈی بھی تہاڈے اوپر ایک مالک بیٹھی ہوئی ہے. اس واسطے انہاں بے زباناں نال ظلم نہ کریا کرو, انہاں نال پیار تے محبت کریا کرو. تو آؤ میرے بھائیو ذرا غور فرماؤ کہ جنہاں لوگاں نے انہاں بے زباناں نال پیار کیتا اللہ نے انہاں نوں دنیا چ بھی عزت عطا فرمائیاں, رزق دیا فراوانیاں بھی عطا فرمائیاں, تے جنہاں لوگاں نے انہاں نال اللہ دی مخلوق بے زبان دے نال ظلم کیتا تے اللہ دی ذات نے پھر قیامت تک انہاں نوں عبرت دا نشان بھی بنا کے دکھایا. اوے کو نا جڑیاں ماں آیات تہاڈے سامنے تلاوت کیتیاں, اے اٹھواں سپارہ سورہ اعراف, اس دے اندر اللہ دی ذات نے ایک نبی نے انہاں دا تذکرہ خیر فرمایا ہے. اور وہ نبی کون نے؟ نبی صالح علیہ الصلوۃ والسلام, انہاں دا نام ہے. اپنی قوم دے اندر بالترتیب جس طرح
نبی آندے رہے اللہ دی توحید لوگاں نو سکھاندے رہے اللہ دی عبادت دی لوگاں نو دعوت دیندے رہے اے بھی نبی اپنی قوم نو دعوت توحید بھی سنا رہے نے اللہ دی عبادت کرن دا حکم بھی لوگاں نو کر رہے نے اور پھر نال اس قوم دے اوتے اللہ دی ذات نے انعامات کی کیتے نے کہ اس قوم اپنی مرضی دے نال اے اللہ دی زمین ان واسطے نرم ہو چکی ہے اے اللہ دی زمین دے اوتے بھی محل اپنی مرضی دے مطابق بنا دے نے اور بریتے نہیں اللہ نے انہاں نو طاقت عطا فرمائی سی کہ بڑے بڑے بلند و بالا پہاڑ جڑے نے اونا پہاڑاں نو تراش تراش کے اے اپنے محل تے رہن واسطے اے بلڈنگاں بنا سکدے سن اے بھی اللہ نے انہاں نو شرف عطا فرمایا سی اللہ اکبر لیکن آزمائش بھی کو اللہ دی طرف ہون لگی ہے تے اس قوم نو جدو نبی صالح علیہ السلام نے بات سمجھائی اور میری قوم دے لوگو اللہ دی توحید مان لو اللہ نو مشکل کشا تے حاجت روا مان لو تے عبادت صرف اپنے ایک رب دی کریا کرو تے قوم کہن لگ پئی کہ انج لگ جائے کہ صالح تو سانو اپنے پیو دادا دے دین تو دور کرنا چاہنا ہے اللہ اکبر اللہ تے نال ایک قوم نے پھر طرح طرح دے اینا لوگا نے مطالبات جڑے نے وہ نبیاں نال پہلے بھی کردے رہے نے تے اس قوم سارے نے بھی ایک اپنے نبی نال مطالبہ کر لیا آندے نے اے اللہ دے نبی صالح علیہ السلام جی اگر تسی سمجھ دیو کہ تسی واقعی اللہ دے سچے نبی ہو تے اسی بھی تہاڈا یقین کر لئیے لیکن او دے واسطے سانو کوئی نہ کوئی نشانی دے بتاؤ جس نشانی نو اسی ویکھیے تے ساڈا دل یقین کرے کہ واقعی تسی اللہ دے سچے نبی ہو نبی صالح علیہ السلام نے کیا ہاں دسو کی تسی چاہندے ہو آندے نے جی اسی یہ چاہنے ہاں آ جڑی سامنے پہاڑ یا چٹان نظر آ رہی ہے اللہ دی قدرت دے نال اس چٹان دے اندروں ایک اونٹنی نکلے اور وہ اونٹنی جڑی ہے بچہ جنم دے قریب بھی ہووے تے او جناب دودھ بھی دیندی ہووے تے اسی تد تہاڈی نبوت نو منانگے اللہ اکبر اللہ لیکن آؤ میرے بھائیو ذرا غور فرمایو اے نبی صالح علیہ الصلوۃ والسلام دی قوم نے مطالبہ رکھ دیتا ہے تے اللہ دی ذات اگے نبی صالح علیہ السلام ہن دعا کرن لگے نے اللہ دے محبوب نبی جناب صالح علیہ الصلوۃ والسلام اپنے پروردگار تے خالق و مالک دے سامنے عرض کر دے نے آندے نے عرش والے رب میری قوم نے ایک مطالبہ رکھے ہے اگر آندے نے کہ ساڈیاں اکھاں دے سامنے ایک جوان اونٹنی ایڈا چیل اس خار دے اندروں نکل کے ساڈے سامنے آوے تے اسی پھر تیرے تے ایمان لے کے آواں گے اللہ دے نبی ہر طرح دی کوشش کر دے نے کہ کسی طرح میری قوم جڑی ہے وہ حق دے اوپر آ جائے اللہ اکبر اللہ اے دے نبی صالح علیہ الصلوۃ والسلام نے نا او میرے بھائیو میں اپنے محبوب آ کر الصلوۃ والسلام دا بند واقعہ سناندا جاواں اور والے آئے نے میرے آقا علیہ السلام دے کول مشرکین نے مکہ آئے نے آکے آندے نے مشرکین نے مکہ عرض کر دے آندے نے اے محمد صلی اللہ علیہ وسلم اگر تو سانو کلمہ پڑھانا چاہنا ہے اگر تو سانو دینی اسلام دے اوتے لے ہونا چاہنا ہے تے پھر ساڈا مطالبہ اے وے اور انہوں نے کئی مطالبہ کیتے کوئی ایک نہیں بھر کے کئی کئی جگہ دے اوتے کئی واقعات آندے نے ایک واقعہ یہ بھی ہویا آندے نے اے نبی محمد جی اگر او درخت جڑا سامنے کھڑا ہویا ہے اگر او چن کے تیرے کول آئے
آکے تیری نبوت دیاں گواہیاں دے وے تے پھر سانوں یقین ہوے گا کہ واقعی تسی اللہ دے سچے نبی ہو میرے آقا علیہ الصلوۃ والسلام نے کیا کوئی گل نہیں اگر تسی اس طرح دین اسلام دے اوتے راضا مند ہوندے ہو تے ان دی اللہ نو منظور ہے تے میں اللہ کول دعا کرنا میرے تواڈے آقا علیہ الصلوۃ والسلام نے انہاں دیاں اکھاں دے سامنے اینج حضور دے درخت دی طرف اشارہ کیتا وے درخت چڑھدیاں چڑھدیاں اپنی جڑاں سمیٹدیاں ہویاں اپنی ٹہنیاں سمیٹدیاں ہویاں چڑھدیاں چڑھدیاں اپنی جڑاں دے نال ہی میرے تیرے آقا علیہ السلام دے سامنے حضور دا درخت آ کے کھڑا ہو جاندا ہے میرے آقا علیہ السلام فرماندے نے اوئے کھجور دے دڑیاں مینوں ایک گل دے دس تے صحیح کیا تو مینوں اللہ دا نبی تسلیم کرنا کہ نہیں او بے زبان درخت جڑا بول کے کہندا ہاں ہاں اللہ دے نبی جی میں گواہی دینا کہ تسی اللہ دے سچے نبی دے سچے رسول ہو تین دفعہ اس درخت نے گواہی دتی میرے آقا علیہ الصلوۃ والسلام نے اور پھر اے میرے آقا علیہ السلام دا معجزہ بھی سی کہ اللہ نے معجزہ ایک قوم نو دکھانا سی کہ اے ویکھو میرا نبی درخت کا بھی میرے نبی دیاں نبوتاں دیاں گواہیاں دے رہے ہیں اللہ اکبر اللہ اور جس وقت گواہی دیتی میرے آقا نے اشارہ کیتا تے درخت اسی جگہ تے اپنی جگہ تے واپس چلا جاتا ہے تے آقا فرماتے ہیں ہاں بھائی ہن تہاڈی کی صلاح ہے ہن تے تسی گواہی ویکھ لئیے تسی ویکھ لے اپنی اکھاں دے نال کہ بے زبان اے جمع داد اے درخت جڑے نے وہ بھی میری نبوت دی داد جڑی نہ گواہی دیندے نے تے لیکن قوم بد نصیب سی انہاں پھر بھی آ گیا نہیں محمد انج لگدا کہ تو اینوں کچھ سمجھایا منے پھر بھی انہوں نے اللہ نے توفیق نہ دیتی کہ کلمہ پڑھ لیں آؤ نا میرے بھائیو نبی صالح علیہ الصلوۃ والسلام دی قوم یہ آدی مو نبی صالح اگر تے اونٹنی آئے اور جو بچہ جنم دے قریب ہوئے جوان ہوئے تے دودھ بھی دیندی ہوئے اسی تد تیرا کلمہ پڑھاں گے اللہ دے نبی صالح علیہ الصلوۃ والسلام اپنے پروردگار دے سامنے دعا کر دے وے آدی نے سوالیا ربا میری قوم نے مبارکہ میرے سامنے رکھے ہے اللہ جی تسی اپنی قدرت دے نال انہاں دے مطالبے نو پوریاں فرما دے گو نا اینج سارے دی ساری قوم دیکھ رہی ہے اور قوم دے دیکھدیاں دیکھدیاں اس جناب چٹان دے اندروں ایک جوان سال اونٹنی نکل کے آ رہی ہے اور جناب چلدی چلدی بستی دی طرف آ رہی ہے اور سارے نے ویکھیا کہ اے جناب کیویں ہو سکتا ہے سارے حیران ہو گئے پریشان ہو گئے کہ یار چٹان دے اندروں اور انہاں پتھروں دے اندروں اے اونٹنی دا نکل کے آنا یہ بڑی حیران کن بات ہے اے جناب سارا کچھ دیکھن دے باوجود اے ساجدوں اونٹنی اللہ دے نبی صالح علیہ السلام دے اے معجزہ انہاں دے قریب آیا تو پھر انہاں نوں صالح علیہ السلام دے نے ہاں میری قوم دے لوگو ہن تہاڈا کی خیال ہے اب ویکھو نا تہاڈا رب نے مطالبہ پورا کر دتا ہے لیکن ایک بد وقت قوم تے آندے نے اوے صالح اے کوئی سانوں سمجھ نہیں آئی کہ اے اونٹنی کس طرح جے پہاڑ دے اندروں کڈ کے سانوں دکھا دیتی ہے اللہ اکبر اللہ تے اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم انہاں نوں کہندے نے اے میری قوم دے لوگو ہن اونٹنی آ چکی ہے تے حاضری ناقۃ اللہ لکم آیتن اے اللہ دی نشانی تہاڈے اندر ہن آ چکی ہے اللہ دی زمین دے اندر پھرن دے ہو اینوں تسی کوئی اڈ تو بعد تکلیف نہیں دے گی اللہ اکبر اللہ کوئی بندہ ادا رس اڈ تو بعد نہیں روکے گا کوئی بندہ اینوں کتلے جاندے ہاں کوئی روکے گا نہیں اللہ اکبر تو میرے بھائیو قدرت مالک دی ویکھو کی ہوئی کہ اے جناب اونٹنی ہن اے بستی دے اندر رہن لگ پئی ہے تے اے اونٹنی چشمے دا ایک دن پانی پیندی ہے تے دوسرے دن قوم ساری او پانی پیندی ہے اے اونٹنی دودھ دیندی ہے اے قوم ساری او دا دودھ بھی پی رہی ہے جو جو کے اللہ اکبر لیکن اللہ دی نشانی تے قدرت سمجھ کے ایمان لیا ہوندے اوتے منظور نہیں انہاں نوں
اللہ اکبر حتیٰ کہ وقت ایک آنجہ آئندہ آ گیا کہ اے اللہ نے ایک ایسی مفسرین نے لکھیا ہے کہ اتنی سمجھدار ہے اتنی ہے کہ ویکھ دی کہ جس پاسے رش ہوندا نا اس پاسے دوسرا رستہ بدل کے چڑی جاتی کہ کتنے میری وجہ تو انہاں نوں تکلیف نہ ہوے میری وجہ تو انہاں نوں کوئی پریشانی نہ ہوے اور کہندے نے بڑی خوبصورت تے دیو ہے کر یہ کوٹنی سی اللہ اکبر اللہ تے اے حتی کہ وقت ایسا آ گیا کہ اللہ دے نبی بار بار انہاں نوں جدوں یہ بات کہن کہ ویکھو رب نے تہاڈی اے وی گل منی اے وی منی اور تسی اونٹنی دا کیا تہانوں رب نے آ ویکھ لو تہاڈے سامنے نشانی بھی وہا دیتی ہے پھر بھی تسی رب نوں نہیں من دے پھر بھی میری میرا کلمہ پڑھن نوں تسی تسلیم نہیں کر دے تے انہاں دے وچوں پھر ظالم اٹھ ایک بندہ اٹھیا اللہ اکبر اللہ اونے کیا کہ یار اے اونٹنی جڑی اے ایہدا کم مکاؤ یہ جڑا ہر روز دا سارے سانوں میڑے مار دینا کہ بھائی تہاڈی وجہ تو اللہ نے اینو پیدا کیتا تے بنایا تے نشانی وکھائیے یہ دا قصہ ختم کر دیتا جائے تے اللہ دے نبی نے انہاں نوں اس بات تو روکیا سی جناب صالح علیہ السلام کہندے نے میری قوم دے لوگ اے اللہ دی نشانی نو تسی کچھ نہیں کہنا کہ جس دن تسی اس اونٹنی نو پوچھ گیا اس دن سمجھو کہ تسی اللہ دے پھر عذاب دا انتظار کریو اللہ دا عذاب تہاڈے تے کدوں اس بے زبان اونٹنی دی وجہ تو ہوندا وے او نا میرے بھائیو ذرا غور فرمان دے جاؤ نا جدو صالح علیہ السلام نے انہاں نوں منع کیتا اتنوں اے نوجوان ظالم ایک اٹھیا اینے ایک دن دو تین چار بندے نال رلا لے انہوں اپنے نال قائل کیتا کہ یار آؤ میرے نال رل کے تے اے دا جناب خاتمہ کریے اے اونٹنی دا خاتمہ کر دئیے اے ساڈی بستی دے اندر جناب ایویں آوارا پھرتی رہندی جتھے دل کردے آؤندی تے جاندی اے اللہ اکبر اللہ انہاں نے پروگرام بنایا اور انہاں جناب نیزے تلوارا اپنا سارا کچھ اسرا لیا اس وقت دے مطابق ایک جس رستے ہوں اے اونٹنی شام نو گھر آؤندی سی نا واپس اس جگہ دے اوتے جناب رستے دے اندر باہر بیٹھ جاندے نے اور اے اوٹ دے اندر بیٹھ کے انہاں نے سب تو پہلے اس ظالم نے تیر ماریا تے اونٹنی دی او جناب ایک لت دے اندر جا کے لگا ران دے اندر جا کے تیر لگا جس دی وجہ تو اونٹنی جڑی ہے او جناب زمین تے گر جاندی ہے اور اے زمین تے گریے انہاں ساریاں اوتے آ کے حملہ کر دیتا تے اینو جناب انہاں نے کسی نے چھری ماری کسی تلوار نال حملہ کیتا حتیٰ کہ اللہ دی اس اونٹنی نو اللہ دی اس بے زبان مخلوق نو انہاں جناب جس وقت قتل کر دیتا انہاں یہ چلدیاں چلدیاں بعد جناب صالح علیہ السلام تک پہنچی اللہ دے نبی صالح علیہ السلام نے جدو سنیا نا آئے تے ویکھیا اللہ دی بے زبان اونٹنی اللہ دا اے جڑی نشانی ہے انہاں نے ظالماں نے نو بے دردی دے نال قتل کر دیتا وے نبی صالح علیہ السلام جدو اونٹنی نو ویکھدے نے رونا شروع کر دیندے نے روئی جا رہے نے دے نال کہندے نے میری قوم دے لوگو اج تو بعد تین دن تہاڈے کول مہلت ہے تین دن تو بعد تہاڈے تے اللہ دا عذاب نازل ہون والا وے اللہ اکبر اللہ اور اے قوم نے جدو پھر گل سنی تے پھر مذاق اڑان لگ پے آندے نے لو جی ہن سالے دی گل ہور نویں سن لو اے اونٹنی اونٹنی لئی پھردا ساڈے اونوں اسی ختم کیتا تے ہن سانوں آندا کہ تین دن بعد عذاب ہون والا وے اللہ اکبر اللہ لیکن دلوں ڈرتے بھی ہیں نے یہ کتنے گل سچی نہ ایدی ہو جائے یہ دی گل سارے دی سچی نہ ہو جائے کتنے تے اپنی اپنی جگہ تے دلوں ڈر دے نے لیکن اتوں تو مخالفت ہی کر دے نے پیا اللہ اکبر مفسرین نے بات لکھی ہے پہلا دن ہویا تے سارے دی ساری قوم جڑی ہے انہاں دے چہرے جناب پیلے زرد ہو جاندے نے سارے دے چہرے پیلے زرد ہو گئے دوسرا دن ہویا ساری قوم دے چہرے سیاہ ہو جاندے نے اللہ اکبر اللہ جس دن تیسرا دن ہویا نا تیسرا دن ہویا اللہ دی قدرت دے نال آسمان دے اتروں ایک چیخ دی آواز ہوندی ہے جڑی اینی سخت آواز ہوندی ہے کہ اس چیخ دی وجہ تو اللہ انہاں دے ساریاں دے کلیجے پھاڑ دیندے نے
پھڑ گئے ساری قوم دے چیخ سن کے آواز سن کے سارے دے کلیجے پھٹ جاندے نے اور اے جناب انج زمین دے اوتے گرے پے نے کوئی اپنے گھر دے اندر تے اوتے گرے ہے کوئی رستے اندر تے اوتے گرے ہے کوئی جناب چھت دے وچ تے چھت تے گرے ہے کوئی جناب اپنی زمین اندر تے اوتے گرے پیا وے ہر پاسے جناب ساڈے والے شرم دی قوم دے لوگ جڑے نے اللہ دی اس مخلوق دے اوتے ظلم کرن دی وجہ تو اج اللہ نے انہاں نوں سزاواں دتیاں ہیں اے جناب انج زمین تے گرے نے جویں شکاری شکار کرے اے پرندہ آ کے منہ دے بل زمین تے گردا ہے ایویں ہر بندہ زمین دے اوتے منہ دے بل گریا ہویا ہے اللہ اکبر اللہ جناب اینی سنگت کڑکدار چیخ دی وجہ تو اے قوم صالح علیہ السلام دی اس اونٹنی دے اوتے ظلم کرن دی وجہ تو آؤ نا میرے بھائیو میرے معاشرے دے اندر دی طرح نظر مار کے دیکھیے آج اپنے معاشرے دے اندر نظر مار کے دیکھیے آج دے جناب بے زبان تے بے زبان رہ گئے آج انسان انسان دے اوتے نے ظلم کردا ہے تے اپنے آپ نو بڑا سمجھدا وے انسان انسان تے ظلم کردا ہے تے آندا ہے میں بہت بڑا ماں میں بڑیاں طاقتاں والا مینو کون موڑ سکتا ہے میرا کون مقابلہ کر سکتا ہے اللہ اکبر اللہ میرے تیرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا اور لوگوں کا ایک ظلم جیڑا ہے قیامت والے دن اللہ کئی ظلم بنا کے بندے دے سامنے پیش کرن گے اللہ فرمان گے ہوئے تم دنیا دے اوتے رہ کے انج مسلمان تے ظلم کیتا ظلم دے اندر انج بھی آندا ہے ظلم اے بھی ہے کہ کسے دا حق کھا جاؤ اے بھی ظلم ہے کسے دی جماعت زمین دے اوتے قبضہ کر لو اے بھی ظلم ہے کسے دے مقام تے قبضہ کر لینا اے بھی ظلم ہے کسے دی عزت نو رولنا اے بھی ظلم ہے مسلمان دا مسلمان دے اے جناب کسے نہ کسے طریقے اونوں رسوا کرنا اے سارا ظلم دے اندر شامل ہوندا ہے اس واسطے انسان تے انساناں تے ظلم کر دے وے اتلے جناب ایسا بھی واقعہ تہاڈیاں اکھاں دے اندر آیا ہوئے گا اج کل ویڈیو چل رہی ہے کہ جناب سندھ دے اندر ایک وڈیرا دی او دی کھو دی اندر کھیتاں دے اندر ایک بے زبان اونٹنی او داخل ہوئی ہے تے اس ظالم نے ظلم دی انتہا کیتی ہے اونے جناب اونٹنی دی ایک لٹ کٹ دتی ہے جڑی اونٹنی آسمان وال نظراں کر کے اللہ کو پتہ نہیں ہوتی اپنی زبان دے اندر بدعاواں کردی ہوئے گی اج انسان ظلم تو ڈردا نہیں اج انسان مسلمان ہو کے کلمہ کو ہو کے ظلم تو ڈردا نہیں انسان دے اوتے ظلم کرن تو ڈردا نہیں بے زبان دے اوتے ظلم کرن تو ڈردا نہیں انسانیت نو انسانیت ختم کرن واسطے انسان کدی بھی ظلم تو ڈردا نہیں اس واسطے میرے بھائیو جیڑیاں قوماں جدو بھی بے زبانہ تے جنہاں نے ظلم کیتا ہے اللہ انہاں دی عذاب ہی نازل کریا کردے نے اللہ کو دعا فرماؤ اللہ سارے گناہوں کو معاف کر دے اللہ اکبر اللہ اسی کدی غور ہی نہیں کیتا کہ کیڑے کیڑی زیادتیاں اور کیڑے کیڑے ظلم اسی کلمہ کو ہو کے کرنے ہیں کدی مسلمان مسلمان نے غور ہی نہیں کیتا اللہ اکبر بھائی اسی ایڈے بد نصیب ہو گئے ہاں ایڈے بد نصیب ہو گئے ہاں کہ اسی دیکھیے کہ جناب ایک ٹرالا پیپسی دیا بوتل سے سیون اپ دیا بوتل بھریا جانا پیا انہوں کوئی حادثہ پیش آیا ہے مسلمان یہ سمجھتا ہے کہ یہ ہوں حلال مال ہے یہ مال قدیمت سمجھ کے لوگ ٹوٹ کے پی گیا جناب کہ انہوں نے یہ نہیں سوچیا کہ حادثہ ہوا تو حادثے والی جگہ دیکھیے بندیاں دا پتا کریے بندیاں دے حالات دا پتا کریے کہ بندے کس حالات اندر نے اونا جناب ڈرائیور دوڑ گیا تے اونا دے اتھے او ڈرانے دیاں بوتلاں آ گئیاں نے تے جدے کولوں جنیاں چکیاں جاندیاں پیاں نو کوشش کردا کہ میں بوتلاں چکے رہ جاں اے ظلم ہے اور جس ملک پاکستان دے اندر اے حالات ہو جان کہ کسے دے مال نو مال غنیمت سمجھ کے لوگ استعمال کرن اوتے پھر تسی آکھو کہ بارشاں نازل نہیں ہوندیاں اوتے آکھو تو حکمران چنگے نہیں اوتے آکھو مہنگائی گھٹدی نہیں تے پھر اے دی امید تسی اللہ دی ذات کولوں نہ رکھو اللہ دی ذات کولوں اچھائی دی امید اودوں تسی رکھو جدوں تسی بھی رب نوں راضی کرن والے عمل کرو
اللہ اکبر جدو اسی اپنے رب نو ناراض کر کے بیٹھے ہاں تے پھر اسی امیداں لا کے بیٹھے کہ ساڈے ملک چ خوشحالی کیوں نہیں ساڈے ملک چ جناب اے ٹیکس بڑے نے بجلی دا بل بڑے نے فلانے بل بڑے نے اور میرے بھائیو اسی بھی تے کوئی انساناں والے کام کریے شاید پھر اس مالک نو ساڈی انسانیت تے کوئی رحم آ جائے تو اپنی رحمت نازل فرمائے اللہ مینوں اور تانوں کتاب و سنت سمجھ کے اللہ عمل دی توفیق عطا فرمائے اور ماں توفیق